نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله شیخ صاحب آواز اچھی کرے گا، آواز دی کھولیا جی۔ اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه۔
بسم اللہ الرحمن الرحیم اذ قال له ربه اسلم قال اسلمت لرب العالمین۔ جس وقت آکھیا اللہ تعالی نے ابراہیم علیہ السلام نو اسلم، اے میرے بندے ابراہیم مسلمان بن جا، میرا مطیع تے فرما بردار بن جا۔ فرمایا ابراہیم علیہ السلام نے اسلمت لرب العالمین، میں مطیع ہو گیا، فرما بردار بن گیا سارے جہان دے رب دے سامنے۔ سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر تساں احباب نے اللہ دے قرآن دے وچوں اس فقیر دی زبان تو سیدنا ابراہیم علیہ السلام دا عقیدہ سماعت فرمایا کہ ابراہیم علیہ السلام نے اپنے اقوال دے ذریعے اور اپنے اعمال دے ذریعے اپنے عقیدے دا اظہار کیتا ہے۔ او عقیدہ میں تواڈے سامنے پچھلے خطبے دے اندر بیان کر چکے ہاں، اور میں اے بھی نال عرض کر چکے ہاں کہ جب تک ہر کلمہ گو مسلمان دا عقیدہ اور نظریہ سیدنا ابراہیم خلیل الرحمن علیہ السلام والا اور آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والا نہ ہویا، اس وقت تک کسے مسلمان دی کوئی عبادت، کوئی نماز، کوئی روزہ، کوئی حج، کوئی عمرہ، کوئی زکوٰۃ، کوئی صدقہ، کوئی قربانی اللہ دے ہاں قابل قبول نہیں۔ ہر عمل دی قبولیت واسطے سب تو پہلے جڑی بنیاد ہے وہ اے ہے کہ عقیدہ کتاب و سنت دے مطابق ہوئے، اور کتاب و سنت دے مطابق اگر کسے دا عقیدہ ہے تے او تائیں او دی کوئی بھی عبادت اللہ دے ہاں شرف قبولیت نال نوازی جائے گی۔ اور کتاب و سنت دے اندر جیڑا عقیدہ بیان کیتا گیا ہے او انبیاء والا عقیدہ ہے، حضرت ابراہیم خلیل الرحمن علیہ السلام والا عقیدہ ہے، آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والا عقیدہ ہے۔ گویا جیڑا انسان اپنا عقیدہ رب دے متعلق، او دے رسولاں دے متعلق، او دیاں کتاباں دے متعلق، اور او دے فرشتیاں دے متعلق، اور تقدیر دے متعلق
اپنا عقیدہ انبیاء والا بنا لیندا ہے، قرآن والا بنا لیندا ہے، رسول اکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والا بنا لیندا ہے، ایسے انسان دے عملاں دا مل پیندا ہے اور رب انہاں دے چھوٹے جے عمل نو قبول کر کے ذریعہ نجات بنا دیندا ہے۔ اور اگر کسے دا عقیدہ صحیح نہ ہوئے تے او جہاد بھی کرے تے او دا قبول نہیں، اللہ دی راہ وچ جام شہادت نوش کر لے تے او دا عقیدہ قبول نہیں، او دا عمل قبول نہیں، اگر او دا عقیدہ درست نہیں او دا کوئی عمل قبول نہیں۔ اللہ مینوں اور توانوں اپنے عقائد و نظریات ابراہیم خلیل الرحمن علیہ السلام جیسے بنان دی توفیق عطا فرمائے۔ حضرات بات عقیدے دی چلی تے میں اس حوالے نال ایک دو باتاں آج دے خطبے دے اندر مزید تواڈے گوش گزار کرنا چاہنا۔ ابراہیم علیہ السلام دا عقیدہ جتھے اے ہے کہ نفع اور نقصان دا مالک اللہ ہے، اللہ تو علاوہ کوئی نفع اور نقصان دا مالک نہیں۔ ابراہیم علیہ السلام دا عقیدہ جتھے اے ہے کھلان پلان والا صرف اللہ ہے، رب تو علاوہ کوئی کھلا پلا نہیں سکتا۔ ابراہیم علیہ السلام دا عقیدہ جتھے اے ہے بیماری آندی ہے تے رب دی طرفوں، شفا دیندا ہے تے صرف اللہ، اللہ تو علاوہ کوئی شفا نہیں دے سکتا۔ ابراہیم علیہ السلام دا عقیدہ جتھے اے ہے نفع اور نقصان دا، عزت اور ذلت دا مالک صرف اللہ ہے، اللہ تو علاوہ نہ کوئی کسی نو عزت دے سکتا ہے، نہ کوئی کسی نو ذلیل تے رسوا کر سکتا ہے۔ ابراہیم علیہ السلام دا جتھے اے عقیدہ ہے موت تے زندگی دا مالک بھی صرف اللہ ہے، اللہ تو علاوہ نہ کوئی مار سکتا ہے نہ کوئی حیاتی دے سکتا ہے۔ حضرات اوتھے ہی ابراہیم علیہ السلام دا اے بھی عقیدہ ہے کہ اگر اولاد بھی دے سکتا ہے تو صرف اللہ دے سکتا ہے، اللہ تو علاوہ کوئی اولاد بھی دے سکتا نہیں دے سکتا۔ اے عقیدہ ہے ابراہیم علیہ السلام دا۔ آگو گے کمیں پتہ لگ گئے کہ ابراہیم علیہ السلام دا اے عقیدہ ہے کہ اولاد صرف اللہ دے سکتا ہے۔ میرے ابراہیم نو رب نے پہلا بیٹا بعض روایات دے مطابق 82 سال دی عمر دے اندر، بعض روایات دے مطابق 100 سال تو اتے عمر سی جدوں اللہ نے اپنے ابراہیم نو بیٹا اسماعیل عطا فرمایا۔ 82 سال دی عمر بھی اگر ہوئے تو ابراہیم علیہ السلام نے اینا ساری عمر دے اندر، ساری زندگی دے اندر جدوں بھی دعا کیتی ہے اولاد واسطے کدے کولوں کیتی ہے؟ اللہ کولوں کیتی ہے۔ اور قرآن نے نقشہ کھچے ہے ابراہیم علیہ السلام رب کولوں منگ دینے تے کی آندے نے؟ فرمانتے نے رب حب لی من الصالحین، رب حب لی من الصالحین۔ آئی دعائے ابراہیم ہے نا جیڑی انہاں اولاد واسطے کیتی ہے، ساری عمر اولاد منگی ہے تے رب کولوں منگی ہے، اللہ تو علاوہ کسے کولوں اولاد نہیں منگی، نہ کسے نبی دا واسطہ پایا ہے، نہ کسے ولی دا واسطہ پایا ہے، نہ کسے اللہ تو علاوہ کسے فرشتے کولوں منگی ہے، نہ کسے جن کولوں منگی ہے، نہ کسے انسان کولوں منگی ہے، نہ کسے ولی کولوں منگی ہے، نہ کسے امام کولوں منگی ہے، نہ کسے نبی کولوں منگی ہے۔ اے جلیل القدر پیغمبر، اولو العظم پیغمبر اور جد الانبیاء حضرت ابراہیم خلیل الرحمن علیہ السلام جدوں بھی دعا کردے نے اولاد واسطے تے رب کولوں کردے نے، فرماندے نے رب حب لی من الصالحین، عرشاں والے مینوں نیک بیٹا عطا فرما، اللہ مینوں صالح اولاد عطا فرما، اللہ مینوں نیک بیٹا نصیب فرما۔ ابراہیم علیہ السلام نے اولاد منگی ہے تے رب کولوں منگی ہے تے میرا رب کہندا ہے پھر
جدوں ساڈیاں مرضیاں ہوئیاں، جدوں ساڈا حکم ہو گیا، جدوں اساں دی تقدیر وچ اولاد لکھی سی او وقت مقررہ آ گیا تے اساں پھر ابراہیم دیاں دعاواں نو مستجاب فرما لیا، اساں ابراہیم علیہ السلام دیاں دعاواں نو قبول فرما لیا، اساں کیا فبشرناہ بغلام حلیم، اے میرے ابراہیم توانو مبارک ہوئے، اللہ توانو بردبار بیٹا نصیب فرما دے گا، اللہ توانو حلم والا پتر عطا فرما دے گا، رب توانو بردبار بیٹا نصیب فرما دے گا۔ میں دسنا کی چاہنا، اے سارے واقعات سن سن کے تسی بڑھے ہو چلے ہو، اے واقعات سنانا محض مقصود نہیں، میں دسنا یہ چاہنا ابراہیم علیہ السلام دا عقیدہ ہے وے بڑھے وارے بھی اگر اولاد مل سکتی ہے رب ہی دے سکتا ہے، رب تو علاوہ نہ کوئی تویز تو اولاد دے سکتا ہے، رب تو علاوہ نہ کوئی تاگا اولاد دے سکتا ہے، رب تو علاوہ نہ کوئی پیر اولاد دے سکتا ہے، رب تو علاوہ نہ کوئی ولی اولاد دے سکتا ہے، رب تو علاوہ نہ کوئی نبی اولاد دے سکتا ہے، رب تو علاوہ نہ کوئی فرشتہ اولاد دے سکتا ہے، رب تو علاوہ نہ کوئی جن اولاد دے سکتا ہے، جدوں بھی دینی ہے رب نہیں دینی ہے، اللہ تو علاوہ کوئی کسی نو اولاد نہیں دے سکتا۔ اے عقیدہ کدا سیدنا ابراہیم علیہ السلام دا، ہن میں پھر اوتھے ہی ہونا، جب تک تو عقیدہ ابراہیم علیہ السلام والا نہ بنائے، تو اونٹ نہر کریں کوئی مول نہیں پہنا، جب تک ابراہیم علیہ السلام والا عقیدہ نہ بنائے تو ویڑا ذبح کریں کوئی مول نہیں پہنا، جب تک تو ابراہیم علیہ السلام والا عقیدہ نہ بنائے بکرا چھترا ذبح کریں کوئی مول نہیں پہنا، جب تک ابراہیم علیہ السلام والا عقیدہ نہ بنائے حج عمرہ کریں کوئی مول نہیں پہنا، جب تک ابراہیم علیہ السلام والا عقیدہ نہ بنائے گا تب تک نہ تیری نماز دا کوئی فائدہ، نہ روزے دا فائدہ، نہ کسی نیک عمل دا فائدہ، اے سارے اعمال ادوں ہی قبول ہونے نے جدوں تیرا عقیدہ ابراہیم علیہ السلام والا بن گیا کہ اللہ تو علاوہ اولاد کوئی دے سکدا، رب تو علاوہ کسی کو اولاد منگنا جائز نہیں، اللہ سانو اپنے عقیدے صحیح بنان دی توفیق عطا فرما دے، رب سانو ابراہیمی اور محمدی بنان دی توفیق عطا فرما دے، اللہ سانو ابراہیم علیہ السلام دے طریقے تے اور حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت تے اللہ سانو چلن دی توفیق عطا فرما دے۔ حضرات آؤ جتھے عقائد دی بات سنی ہے، اور میں تانوں دوسرا پہلو جڑا اج دے خطبے میں بیان کرنا چاہنا وہ بھی سنا دیاں۔ ابراہیم علیہ السلام نے اللہ دی توحید دی خاطر کنیاں کو آزمائشاں دے اندر جناب پائے گئے، امتحان آئے، تکلیفاں آئیاں، مصیبتاں آئیاں، پریشانیاں آئیاں، غم آئے، دکھ آئے، اور جناب پہاڑ مصیبتاں دے توڑ دیتے گئے۔ ویکھنا ہے وے ابراہیم علیہ السلام نے اینا مصیبتاں پریشانیاں دے اندر کیویں دا کردار ادا کیتا ہے، اینا دکھاں تکلیفاں دے اندر، اینا آزمائشاں دے اندر اپنے رب نال تعلق کیویں دا بنایا ہے۔ اج دے خطبے دے اندر میں ایک بات تواڈے سامنے رکھنا چاہنا، اور میری یہ دعا ہے اللہ میرے سمیت اینا ساریاں نو دین دے اتے انج قائم فرما جویں تو اپنے نبی دے صحابہ نو دین تے قائم کیتا، اپنے پیغمبر نو دین تے ڈٹن دی توفیق دیتی، اللہ سانو بھی اپنے دین دے اتے استقامت نصیب فرما دے۔ آمین کہہ چھڑو۔ فتنیاں دا دور ہے، فتنیاں دا دور ہے، کوئی روٹی پیچھے ایمان بیچ رہے ہے، کوئی دو ٹگے دی خاطر اپنا ایمان بیچ رہے ہے، کوئی روٹی دی خاطر عزت بیچ رہے ہے، کوئی جناب روٹی دی خاطر اپنا عقیدہ بیچ رہے ہے، کوئی پیسے دی خاطر اپنی عزت بیچ رہے ہے۔ اور لوگوں یاد رکھو رب دا وعدہ ہے وہ خیر الرازقین ہے، انہیں رزق دینا ہی دینا ہے، رب کسے کتے نو بھی بھکھیا مرن نہیں دیندا۔ تسی تے پھر اشرف المخلوقات ہو، رب تے توکل کرو، بھروسہ کرو، رب بھکھیا نہیں مرن دے گا، پر ڈٹ جاؤ
دین دے اتے حرف نہیں ہونا چاہیے، روٹی دی خاطر ایمان نہیں بیچنا، روٹی دی خاطر عزت نہیں بیچنی، روٹی دی خاطر کفر اختیار نہیں کرنا، پیسے دی خاطر قادیانیت اختیار نہیں کرنی، شفا دی خاطر کفر اختیار نہیں کرنا۔ ڈٹ جاؤ، اسلام تے ڈٹ جاؤ، ایمان تے ڈٹ جاؤ۔ ڈٹنا تیرا کام ہے، دنیا آخرت دیاں کامیابیاں دینا عرش والے رب دا کام ہے۔ میں اس موضوع تے کئی آیتاں قرآن دیاں سنا سکنا، مگر وقت اجازت نہیں دیندا۔ میں جڑا موضوع شروع کر بیٹھا میں اوتے تے تانوں رکھنا چاہنا۔ ابراہیم خلیل الرحمن علیہ الصلوۃ والسلام نو کنیاں تکلیفاں آئیاں، لیکن ابراہیم علیہ السلام ڈٹ گئے۔ اللہ سانو بھی ڈٹن دی توفیق عطا فرمائے، اللہ توحید اتے ڈٹن دی توفیق عطا فرمائے، اللہ اسلام اتے ڈٹ جان دی توفیق عطا فرمائے، اللہ سانو اپنے نبی دی سنت تے ڈٹ جان دی توفیق عطا فرمائے۔ کئی میرے بھرا برادری پیچھے لگ کے سنت چھڑ دیندے نے، کئی میرے بھرا اپنیاں یاریاں پیچھے لگ کے سنت چھڑ دیندے نے۔ یار میرے کی آکھن گے، بیلی میرے کی آکھن گے، میرا ہر قسم دے لوگاں نال تعلق ہے، میرے کول فلانیاں بھی آنا ہے، فلانیاں بھی آنا ہے، فلانیاں بھی آنا ہے۔ جے میں کوئی گل تے ڈٹ جاواں تے پھر لوگ کی آکھن گے، میری برادری نہیں رہندی، میری یاری نہیں رہندی، میری سیاست نہیں رہندی، میرا تعلق نہیں رہندا۔ اور لوگوں سنو، سب کچھ جتی دی نوک تے رکھیا جا سکتا ہے، پر رب دی توحید وچ اور نبی دی سنت وچ کمپرومائز نہیں ہو سکتا۔ تسی اس کام واسطے تیار ہو؟ فتنیاں دا دور ہے، قیامت قریب آ رہی ہے، دن بدن فتنے ودتے جا رہے ہیں، ایمان داہ تے لگا ہے، عزتاں داہ تے لگیاں نے، اسلام ساڈا داہ تے لگا ہے، عقیدے داہ تے لگے نے، پر ڈٹ جاؤ، اسی مر جاواں گے پر رب دا قرآن نہیں چھڈاں گے، آمنہ دے لال دی سنت نہیں چھڈاں گے، رب دی توحید نہیں چھڈاں گے۔ اللہ سانو ڈٹن دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ تسی ہولی آندے ہو کیونکہ تانوں پتہ ہے، تساں آکھنا مولوی تے آندے ہی رہندے نے، اساں تے اپنی رشتہ داری نبھانی ہے نا، اساں اپنا تعلق نبھانا ہے۔ تانوں تہاڈا تعلق مبارک، تانوں تہاڈیاں رشتہ داریاں مبارک، پر میں اللہ دا فقیر بندہ اج ممبر تے کھلو کے ابراہیمی سنت پوری کر رہا، سارا جہان جاندا تے جائے، رب رحمان نہ جائے، آقا مدینے والا نہ جائے، باقی کسی دی پرواہ۔ آؤ ہن میں دساں ابراہیم علیہ السلام نے کیویں کر کے انہاں حالات دے اندر اپنے رب نال تعلق نو نبھایا ہے۔ جیڑی میں آج شروع خطبے دے اندر پڑھی ہے، اس آیت دے اندر بھی رب نے ابراہیم علیہ السلام دے اس وصف نو بیان کیتا ہے۔ اللہ فرماندے نے اذ قال له ربه اسلم قال اسلمت لرب العالمین۔ اللہ نے فرمایا اے میرے ابراہیم میرا مطیع بن جا، میرا فرما بردار بن جا۔ اللہ میں تیرا مطیع بن گیا، میں تیرا فرما بردار بن گیا۔ ابراہیم علیہ السلام نے اے نہیں آکھیا اچھا میں برادری نال مشورہ کرانگا، میں خاندان نو پوچھ لواں، میں بیگم نو پوچھ لواں، میں ماں نو پوچھ لواں، میں باپ نو پوچھ لواں، میں اپنے یاراں بیلیاں نال صلاح مشورہ کر لواں، میں اپنی برادری نال صلاح مشورہ کر لواں، میں اپنے فلانے دوست نو پوچھ لواں۔ نہیں نہیں، آرڈر آیا اسلم، ابراہیم چوک جا، کہ ابراہیم فرما بردار بن جا۔ فوراً جواب ابراہیم کی آمد ہے اسلمت لرب العالمین۔ عرشاں والیا تیرا کم کہندیاں جانے، میرا کم من کے بخاندیاں جانے۔ رب نے آکھیا اپنے چھوٹے جے معصوم بچے نو تے ماں دی نو لے کے تے وادی بیابان وچ چھڈیا، متھے تے وٹ نہیں پایا، چون چرانی کیتی۔ رب نے آکھیا اسے پتر نو لے کے چھری تھلے رکھ کے ذبح کر دے، متھے تے وٹ نہیں پایا، چون چرانی کیتی۔ رب نے آکھیا میری توحید دی خاطر اگ دے اندر چھلانگ لگا دے، متھے تے وٹ نہیں پایا، چون چرانی کیتی۔ رب نے آکھیا
میری توحید دی خاطر علاقہ چھڑ دے، اپنا وطن چھڑ دے، متھے تے وٹ نہیں پایا، چون چڑھانے کی تھی۔ رب نے آکیا ابراہیم میرا گھر تعمیر کر دے، چون چڑھانے کی تھی، متھے تے وٹ نہیں پایا۔ اے میں اجمالن تانوں دسیا ہے کہ ابراہیم علیہ السلام نو رب کہندا گیا اور ابراہیم علیہ السلام من کے وکھاندے گئے۔ کسے ایک کام وچ بھی میرے رب دی مخالفت نہیں کی تھی۔ آؤ ہم میں بھی تھوڑی تفصیل دساں۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے علاقے دے اندر نے جتھے نمرود دی حکومت بابل شہر عراق دا، ایتھے ابراہیم علیہ السلام تے نمرود دی حکومت ہے۔ نمرود اپنے آپ نو بھی خدا کہندا ہے اور کئی خداواں دی قوم پجاری، ستاریاں دی پجاری، سورج دی پجاری، چند دی پجاری، نمرود دی پجاری، اور ایتھے ہی بس نہیں، انہاں کئی خدا مورتیاں بنا کے رکھے نے، انہاں دی بھی پوجا کرتے نے۔ ابراہیم علیہ السلام نو ایک دن جدو انہاں نو واز کردیاں ویلا ہو گیا، جدو انہاں نو سمجھاندیاں وقت گزر گیا تے ویکھیا انہاں نو اثر نہیں ہوندا، اے مندے نہیں، سمجھدے نہیں، تے ایک دن غصے وچ آ کے آندے نے اچھا تسی نہیں نہ مندے تے کوئی گل نہیں، مینوں ویلا مل لین دیو، مینوں وقت مل لین دیو، مینوں موقع مل لین دیو، میں انہاں تواڈے خداواں نال دو دو ہاتھ کر کے تانوں وکھاواں گا۔ ہو سکدا ہے انجی تانوں سمجھ آ جائے کہ اے ساڈے خدا کچھ کرن دے قابل نہیں، اے ساڈے بنائے ہوئے خدا کسے کم دے قابل نہیں۔ ہو سکدا ہے تانوں انجی سمجھ آ جائے۔ آخر وہ ویلا آ گیا، حضرت ابراہیم علیہ السلام دی قوم دا میلہ آ گیا۔ بولو کی آ گیا؟ میلہ آ گیا تے ساری قوم میلے تے ٹر پئی، اور جناب سارے بادشاہ، وزراء، عمراء، عوام سارے میلے تے ٹر پئے۔ سالانہ میلہ انہاں دا آ گیا، میلے تے چلے ہاں، بستی ساری خالی ہو جاندی ہے۔ آمدے نے ابراہیم تو بھی ساڈے نال میلے تے چل۔ ابراہیم علیہ السلام نے انہاں دے اس بات تو بچن واسطے انہاں دے نال ایک بات کی تھی، فرمان لگے انج آسمان وال ویکھیا، ستاریاں وال ویکھیا، فنظر نظرۃ فی النجوم فقال انی سقیم۔ آسمان وال ویکھیا، ستاریاں وال ویکھیا تے فرماندے نے مینوں انج لگدا ہے جویں میں اوتھے جا کے بیمار ہو جانا ہے، یا اے دا معنی ہے وے کہ میں بیمار ہاں۔ اگر بیمار ہاں معنی کرو تے پھر بھی گل ٹھیک ہے۔ ابراہیم علیہ السلام روحانی بیمار نے، دکھ ہے، تکلیف ہے، قوم دی جہالت، شرک و کفر دی پریشانی ہے، غم لگا ہے کہ قوم سمجھدی کیوں نہیں، اور ایک بہت بڑی تکلیف، بڑا دکھ ہوندا ہے جدو انسان کسے غم وچ مبتلا ہو جاندا ہے۔ فرماندے نے انی سقیم، میں بیمار آ یا میں بیمار ہو جانا ہے، تسی مینوں نہ لے کے جاؤ۔ ابراہیم علیہ السلام نے جدو آکھیا، قوم والے ابراہیم علیہ السلام نو اوتے ہی چھڈ کے آپ میلے تے ٹر گئے۔ گل پھر عقیدے دی آ گئی، گل پھر نظریے دی آ گئی، تے میں کیوں نہ وضاحت کراں۔ او میرے دوستو بے پریشان نہ ہویا جے، اے نہ سمجھیا جے کہ میں کسے نو کوئی لگا کے بات کر رہا، میں کسے نو کوئی تنقید دا نشانہ بنا رہا۔ اللہ ذوالجلال دی قسم میرا تواڈے نال کوئی دشمنی، کوئی ویر نہیں، تسی میرے بھائی ہو، تسی میرے بزرگ ہو، میں تواڈے نال محبت کرنا، اور اس محبت دی وجہ تو میں اج اعلان کر کے دسنا چاہنا، ابراہیم علیہ السلام نے اپنے عقیدے دی وضاحت کیتی ہے، اپنے عمل نال کی وضاحت کیتی ہے کہ میلیاں تے جانا نمرودیاں دا کم ہے، ابراہیمی میلیاں تے جایا، ابراہیمی میلیاں تے جایا، ابراہیمی میلے سجایا نہیں کر دے، ابراہیمی میلے منایا نہیں کر دے، ابراہیمی میلیاں تے جایا نہیں کر دے۔ اے میلے کرنا، اے عرس کرنا، اے نمرودیاں دا فعل ہے، ابراہیمیاں دا فعل نہیں۔ ابراہیم علیہ السلام نے میلے تے جان تو انکار کر کے اپنا عقیدہ واضح کر دیتا، جیڑا ابراہیمی ہے وہ میلے نہیں منائے گا اور عرس نہیں منائے گا۔ اللہ سانو انہاں میلیاں عرساں تو بچن دی توفیق عطا فرما دے۔ اللہ اللہ، وقت دی قلت ہے، میں تفصیل نہیں بیان کر سکتا، آگے چلو۔ ابراہیم علیہ السلام نو چھڑ کے قوم والے چلے گئے،
جدو ساری قوم ٹر گئی ابراہیم کلے بستی دے اندر رہ گئے تے ابراہیم علیہ السلام اپنے گھر گئے. کتھے گئے؟ اپنے گھر. اوتھوں لیا کلاڑا تے لے کے تے دوبارہ آ جاندے نے بتاں دے واڑے دے اندر. بت کدے دے اندر کتھے آ جاندے نے؟ سارے بولو کتھے آ جاندے نے؟ بتاں دے واڑے. ایک مجھاں دا واڑا ہوندا ہے، ایک بکریاں دا واڑا، ایک بتاں دا واڑا جتے سارے بت کٹھے کر کے ڈکے ہوندے نے. اے بت اندر رکھ کے دروازہ بند کر کے ٹر گئے تے بتاں دے اگے رکھ گئے پراتاں، کنالیاں، تھالیاں وچ کھیراں، حلوے، بریانیاں، کھانے ون سونے پہنے تے نظریہ آئے وے ساڈے واپس آن تک بزرگ تبرک وچ پا چھڑن گے. کی کر چھڑن گے؟ تبرک وچ پا چھڑن گے، کھانے متبرک ہو جان گے. پھر جیڑا بے اولاد کھائے گا انہوں منڈا جم پائے گا، جیڑا بیمار کھائے گا انہوں شفا ہو جائے گی. حضرات اے عقیدہ نمرودیاں دا تے جے آج کوئی اے ہوئی عقیدہ بنا کے لگا پھرے، میں خدا واسطے پوچھنا چاہنا انہوں کی آکھو گے؟ تو ساں نہیں کچھ آکھنا، انہوں اپنے آپ نو آکھن دیو. اگر اے ہوئی نظریہ کہ اے خدا اے مورتیاں ویج تبرک پا دیں گے، اے چول، اے کھیرا، اے حلوے متبرک ہو جائیں گے، کوئی بیمار کھائے گا شفا مل جائے گی، بے اولاد کھائے گا اولاد مل جائے گی، کوئی بانج عورت کھائے گی انہوں بچہ ہو پوے گا، جے کوئی بیمار، جے کوئی فیکٹری کارخانے والا کھائے گا اور دی فیکٹری چل جائے گی. اے ہوئی نظریہ نمرودیاں دا، پر افسوس نال کہنا پہندا اج اے ہوئی نظریہ کلمہ گو مسلماناں دا. کیڑیاں قربانیاں تسی کر دے ہو، کیڑے حج عمرے نمازاں روزے کر دے ہو. عقیدہ تے ویکھ کنا والا. ابراہیم علیہ السلام اندر گئے تے رب دا قرآن آندا ابراہیم علیہ السلام نے جا کے نا اینا خداواں نو خطاب کیتا، مخاطب ہو گئے تے فرماندے نے الا تاکلون الا تاکلون، اور تسی کھاندے کیوں نہیں ہو؟ سارے خدا کھلوتے ہیں، وڈا بھی کھلوتا ہے، چھوٹے ادو چھوٹے ادو چھوٹے، جماعت خداواں دی کھلوتی ہے. کلا ابراہیم، اور تسی بھی ابراہیمی ہو؟ پکی گل ہے. لجے مندر کسے کنجر نے بنا چھڑیا تے اللہ دی رحمت نہ رہندا نہیں پھر. اول تے سا بنن دینا ہی تے جے کسے تکے دور نال بنا دیتا تے ابراہیمی زندہ نے انشاءاللہ. ایتھو صرف ہاتھ چک دے، پرلے نہیں چک دے، انہوں نے پتا پھڑیا جانا ہے. ابراہیم علیہ السلام کھلوتے نے خداواں انہاں دے خداواں دی، حقیقی نہیں انہاں دے خداواں دی جماعت آندے نے الا تاکلون. ساڈے تے ایتھے بڑا پکا بھی عقیدے والا ہوئے نا، اپنے آپ نو بڑا بھی توحید پرست آندا ہوئے، وہ بھی پتہ کی آندا ہے؟ آندا نہیں رات نو قبرستان نہیں جانا، رات نو قبرستان نہیں جانا. کی ہوئے گا؟ نہیں جانا چاہیے تھا. میں کیوں نہیں جانا چاہیے تھا؟ اے آکھیا جو نہیں جانا چاہیے تھا. بھائی شے اتھے کیڑی ہے؟ مردہ کوئی اٹھ پہن لگا ہے، اے نہیں مردہ تو نہیں اٹھدا، اونج پکا کیدے والا ہے لیکن اندروں ڈر دے نہیں جانا چاہیے تھا. جے کوئی آکھے نا ایس بزرگ دی قبر تو ٹہنی نہیں لانی تے آکھی نہ لائیے، اندر نہیں تانوں کی لوڑ ہے لاندی، رہن دیو نہ لاؤ. بھائی حرج کی ہے؟ اور نہیں لانی چاہیے. اندروں ڈر دے، اندروں عقیدہ پکا نہیں، کچے کڑا حالے پکا نہیں، کچے. اور پتا جے کچے کڑیاں لے ڈب جایا کر دے، کچے کڑیاں لے او کڑیاں لے او کچے کڑیاں لے. آئے کہ بی بی ڈبی ہی نا تو آلے چنا آدھے چنا کیڑی؟ ہاں جیڑی بھی سی
اور ڈوب گئی کچے کڑے والی، اور کچے کڑیاں والے ڈوب جایا کرتے نے۔ عقیدہ مضبوط کر، رب تو بھی پار کرے گا، پل صراط تو بھی پار کرے گا۔ ابراہیم علیہ السلام کلے کھلوتے نے، اینے بتاں دی جمع، فرماتے نے الا تاکلون، اور کھاندے نہیں ہو؟ تے جواب اگوں آوندا، جواب کوئی نہیں آندا۔ پتہ لگا جڑے مر جانو بول سکدے، جڑے قبراں جو ٹر جانو بول نہیں سکدے، جڑے جناب فوت ہو جان بول نہیں سکدے، سن نہیں سکدے، جنہ دیاں مورتیاں بنا لو اے مورتیاں بول دے سن نہیں جے سکدیاں، سنن والی تے بولن والی ذات کلے عرش والے رب دی ہے۔ فرمایا کھاندے نہیں، اگو جواب کوئی نہیں ہوندا۔ تے ابراہیم علیہ السلام آندے نے مالکم لا تنطقون، اور بول دے نہیں، بول کے دسو کھاندے کیوں نہیں، جواب دے دیو۔ تے کوئی جواب نہیں آیا، خاموشی خاموشی ہے۔ ابراہیم علیہ السلام دی توحید دی غیرت مزید بڑھ جاندی ہے، جوش آیا۔ فراغ الی آلہتہم، فراغ الی آلہتہم فقال الا تاکلون ما لکم لا تنطقون، فراغ علیہم ضربا بالیمین، جدو جواب کوئی نہ آیا، ابراہیم نے اپنے سجے ہاتھ نال بالیمین، اپنے سجے ہاتھ نال وار کیتا تے خدا وڈنے ٹکنے شروع کر دیتے۔ پتہ لگا ابراہیمیوں وے جیڑا بتاں نو وڈدا ٹکدا ہے، جیڑا بتاں نو وڈدا ٹکدا ہے، جیڑا مندر گراندا ہے، جیڑا بت کدے گراندا ہے، جیڑا بتاں نو باش باش کردا ہے، جیڑا بتاں نو توڑدا ہے، جیڑا مندراں نو توڑدا ہے، او ابراہیمی ہے۔ جیڑا مندر بناندا ہے، جیڑا بت کدے بناندا ہے، او ابراہیمی نہیں ہو سکدا، نمرودی ہو سکدا ہے، فرعونی ہو سکدا ہے، ابو جہلی ہو سکدا ہے، مشرک ہو سکدا ہے، کافر ہو سکدا ہے، ابراہیمی ہو سکدا۔ اور جیڑا بت بنان والے مندر بنان والیاں دی حمایت کردا ہے، او بھی بولو ابراہیمی ہو سکدا نہیں ہو سکدا۔ اسی ابراہیمی کہو انشاءاللہ۔ میرا علی ابراہیمی سی، علی جی سونیا رضی اللہ عنہ، ساتھی نال لے جا، جیڑا بت نظر آئے گرا دئی، جیڑی قبر اونچی نظر آئے اونوں ٹھا کے گٹھ دے برابر کر دے۔ علی نے بت گرائے رضی اللہ ہو، سارے بولو رضی اللہ ہو۔ حضرت علی ابراہیمی سن، بت شکن سن۔ حضرت حسن و حسین ابراہیمی سن، بت شکن سن۔ اور لوگوں نبی دے اہل بیت ابراہیمی سن، بت شکن سن۔ میرا نبی ابراہیمی سی، بت شکن سی۔ آنکھو گے کیویں؟ مکہ فتح کیتا تے میرے پیغمبر بیت اللہ دیاں سیڑھیاں چڑھ کے بیت اللہ جو داخل ہو گئے تے اندر جا کے میرے نبی نے اپنی لاٹھی دے نال انج کنڈا پایا ایک بت دے تون وچ تے انج کھچیا، بت تھلے ڈگ کے دو ٹکڑے ہو جاندے۔ میرے نبی بت گراندے جاندے نے، نالے پڑھتے جاندے نے وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا۔ آج ہر موحد دا اے نعرہ ہونا چاہیے، اے نا مندریاں نو اے نعرے سنا سنا کے اے نا دے کلیجے پار دیو، پڑھو سارے جاء الحق وزهق الباطل، جاء الحق وزهق الباطل، حق آیا توحید آئی، بت ٹوٹ گئے توحید آئی، مندر ٹہ گئے توحید آئی، بت ختم ہو گئے۔ جاء الحق وزهق الباطل ان الباطل کان زہوقا۔ جدو میرے نبی دے منن والے آ جاندے نے پھر باطل ٹھہر سکدا؟ باطل نس جاندے اور انشاءاللہ نس کے رہے گا۔ اے مندری سارے
نس کے رہیں گے انشاءاللہ، بول بالا ہوئے گا، حق دا ہوئے گا، توحید دا ہوئے گا، اور اساں کام اللہ دی رحمت نال چک دیتا ہے انشاءاللہ۔ پچھلے جمعے وزیر آباد دی تحصیل تسی او خوش قسمت ہو جنہ سب تو پہلا برسر بازار روڈ دے اتے توحید دی آواز بلند کیتی ہے، تو انو مبارک ہوئے۔ اور آج گجرانوالہ شیراملہ باغ 4:30 بجے احتجاجی ریلی ہے، میں جانا تسی آؤ گے؟ نہیں بولے، بس گرمی بڑی لگ دی، کوئی گل نہیں۔ اوے جے اس توحید دی خاطر پسینے دے 2 قطرے گر جان گے تے پریشانی کی، اس توحید دی خاطر ابو بکر نے اپنا خون گرایا، اس توحید دی خاطر سمیہ نے اپنے آپ نو 2 ٹکڑے کروایا، اس توحید دی خاطر بلال تتیاں ریتاں دے لٹائے گئے، اس توحید دی خاطر میرے نبی دے صحابہ نو ٹکڑے ٹکڑے کیتا گیا، اس توحید دی خاطر حضرت امیر حمزہ نو شہید کیتا گیا۔ اوے اس توحید دی خاطر جے تو پسینے دے 2 قطرے گرا لیں گا کیڑا تینوں ہارٹ اٹیک ہو چلے ہے۔ آج 4:30 بجے گجرالے شیراملہ باغ احتجاجی ریلی ہے، اساں اوتھے جا کے اعلان کرنا ہے اسی توحید والے ہاں، اساں توحید دا اعلان کرنا ہے، اسی مندر نہیں بنن دے آگے۔ تسی اوتھے چلو گے؟ میں توانو ساریاں نو حکمن بھی کہنا، تواڈا امام ہوندے ناتے اور بھرا ہوندے ناتے درخواست بھی کرنا، اج رب دی توحید دی خاطر نکلو۔ گجرانوالہ پہنچنا ہے موٹر سائیکلاں تے، جس بھائی کول موٹر سائیکل ہے اج اپنی قربانی دے وقت دی اپنے نال ایک بندہ بٹھائے تے گجرانوالہ شیراملہ باغ 4:30 بجے پہنچو گے؟ بول دے نہیں یار، جے تانوں کوئی ڈر لگدا ہے تے تسی سارے کٹھے ہو جاؤ، میں تواڈے نال انشاءاللہ جاؤں گا، مینوں بھی نال بھا لیا جے، جاؤ گے؟ اللہ دی توحید دی خاطر جانا ہے، بولو جاؤ گے؟ اوے کسے نواز شریف دی خاطر نہیں، کسے بے نظیر زرداری دی خاطر نہیں، کسے سیاست دی خاطر نہیں، کسے جناب جماعت دی خاطر نہیں، رب دی توحید دی خاطر جانا ہے۔ آج جے رب نے اے محنت قبول کر لئی تے کل قیامت نو انشاءاللہ نجات دا ذریعہ بن جائے گی۔ اللہ سانو توفیق عطا فرمائے، جن احباب زیادہ تو زیادہ جا سکن جایا جے، میں انشاءاللہ امید رکھنا تسی کثرت نہ جاؤ گے انشاءاللہ۔ 4:30 بجے اساں انشاءاللہ شیراملہ باغ کٹھے ہونے۔ میں دسنا کی جانا، ابراہیم علیہ السلام اگے بڑھے، بت توڑے، سارے بت ایک چھڑ دیتا، جیڑا سی نا بڑا وچکار کھلوتا اونوں چھڑ دیتا، اونوں چھڑ دیتا تے کلاڑا او دے موڈے تے رکھ دیتا۔ آپ گھر آ گئے بڑے خوش ہیں، آج کم سواد والا ہو گیا، آج انہوں نے ہورے کو عقل آ جائے، گھر آ گئے، آ کے آرام پہ کرتے ہیں، بڑے بڑے فرحاں خوش خوش آئے واپس نمرودیے تے آ کے جدوں بت کدے دا دروازہ کھولیا، یہ تے گئے سن تبرک کھان واسطے، اگے گئے تے ویکھیا سارے بابے مودڑے منہ پے نے، پراتاں دے وچی کنالیاں دے وچی ڈگے پے، یہ سارے کھلو کے پریشان ہو گئے تے ایک دوجے نے پوچھتے نے، پتہ کی آندے نے؟ قرآن نے نقشہ کھچے ہے، آندے نے اوے ایک کون کر گیا تواڈے معبوداں نال، کدے نال؟ تواڈے معبوداں نال کون کر گیا؟ اللہ اللہ، آندے نے اے تواڈے معبوداں نال کون کر گیا؟ اچھا ایمان نال دسو جد نال کوئی ہاتھ کر جائے وہ معبود ہو سکتا ہے؟ جہدے نال کوئی ہاتھ کر جائے وہ معبود ہو سکتا ہے؟ تے جیڑا معبود ہے، جیڑا کون ہے، وہ دے نال کو کر کے وکھائے ہیں، وہ دے اگے کوئی اکھ بھی چک سکتا نہیں۔ یہ سارے آندے نے کون کر گیا ہے؟ من فعل ھذا بآلہتنا، قالوا من فعل ھذا بآلہتنا
کون کر گیا ہے کم ساڈے معبوداں نال بڑا ہی کوئی ظالم ہے. ہن وچوں نا گویڑ لان والے گویڑ لاندے نے پتہ کی آندے نے اور نوجوانوں موبائلاں تے برباد ہونے والے ہو رب دی توحید تو غافل لوگو سنیا جے ابراہیم علیہ الصلوۃ والسلام دے متعلق قوم جواب کی دیندی ہے آندے نے سمعنا فتن یذکرہم یقال لہ ابراہیم. آندے نے اینا تو تے ساری قوم ڈر دی ہے کوئی ان نال منہ نہیں کردا ان نال کوئی پیچھا نہیں کردا اے واپس بھی جاندے نے تے الٹے پیری جاندے نے کدھر بزرگ پیچھوں کوئی شے نہ مار چھڑن اے بابیاں کولو ڈر دی ہے ساری قوم. ایکو جوان سمعنا فتن اور جوانوں میں توانو خطاب کر رہا سمعنا فتن ایک کوئی جوان ہے اس قوم دے اندر یذکرہم جیڑا آندہ ہے کسے کم جوگے جیڑا آندہ ہے کسے کم جوگے اے کیڑا جوان ہے جیڑا آندہ ہے کسے کم جوگے نہیں یقال لہ ابراہیم وہ دانا ابراہیم ہے. اے ابراہیم دا ہی کم جاب ہے کیونکہ ابراہیم ہی آندا ہے کسے کم جوگے نہیں باقی تے کوئی انہاں ول دھیان نہیں کردا ڈردے نے سارے آندے نے اچھا ابراہیم دا کم ہے پتہ لگا جیڑا ابراہیمی ہے او توحید واسطے قربانیاں دیندا ہے جیڑا ابراہیمی ہے توحید واسطے کوشش پھر آج جوان جان کے نا انشاءاللہ رب دی توحید واسطے اللہ توفیق عطا فرمائے. آؤ سنو بڈھے پیچھے بیٹھ کے دعا کرن جوان انشاءاللہ آگے جا کے لڑن گے. آؤ میں دسنا کی جانا ابراہیم علیہ الصلوۃ والسلام نو آندے نے لے آؤ ساری قوم دے سامنے لے کے آؤ ساری قوم دے سامنے تفتیش ہوئے گی ساری قوم دے سامنے لے آندا ابراہیم آنا ذرا جواب دے آ کے ابراہیم آ گئے فرماندے نے کی گل ہے آندے نے قالو انت فعلت ھذا بآلہتنا یا ابراہیم ابراہیم صحیح صحیح دسی آج جو کچھ ساڈے خداواں نال ہویا ہے اے تو ہی کیتا نا اور تے کوئی کر ہی نہیں سکدا. ابراہیم علیہ السلام نے انہاں نو سمجھان دی خاطر ایک گل آکھی فرمان لگا مینوں پوچھ دیو بے آ تہاڈا وڈا خدا وڈا دیوتا آ وچ بیٹھا صحیح سلامت اینوں کچھ بھی نہیں ہویا کہاڑا اے دے موٹے تے وے جدے کولو اسلحہ ملے ہاں مجرم اینوں پوچھو سو بل فعلہ کبیرہم ھذا آ وڈا بیٹھا بزرگ اے دے موٹے تے کہاڑا اینوں پوچھو فاسألوہم ان کانو ینطقون اگر اے بول دے یا باقی دے بول دے نے چلو کو لتاں باہیں وڈیاں گئیاں نے سر سلامت نے پوچھ لو کون وڈ گیا انہاں نوں تے پتہ ہونا آ وڈے نوں پوچھ لو کون ہے کر گیا تے انہاں نے نیویاں پا لئیاں فرجعوا الی انفسہم فقالوا انکم انتم الظالمون نیویاں پا لئیاں تے ایک دوجے نوں آندے نے تانوں کنے آکھیا سی خدا کلے چھڈ کے جاؤ ہیں تسی آپ ہی ظالم ہو انکم انتم الظالمون تسی آپ ہی ظالم ہو اپنے خداواں دی حفاظت دا انتظام کر کے جانا سی نا بیچارے نوں کلیاں چھڈ گئے سو تو انہاں نوں کسے وٹ ٹک چھڑیا ہن کی آندے ہو خداواں نوں ہائے ہائے تے میرا خدا وہ کی آندا ہے قل هو اللہ پھر بولو قل هو اللہ او کلائیے انہوں کسے دی حفاظت دی لوڑ نہیں آج خدا آج الہ آج جناب آج مشکل کشا حاجت روا آج داتا جیڑا کلائیے انہوں کسے دی حفاظت دی لوڑ نہیں آندے نے تسی آپ ہی ظالم ہو تسی اپنے خداواں نوں کلیاں چھڑ گئے ہو تے ہن روندے کانوں ہو تے ابراہیم علیہ الصلوۃ والسلام سر ماڑا جا چوک کے نا تے پتہ کی آندے نے لقد علمت ما هؤلاء ينطقون ابراہیم کیہو جیاں گلاں کرنا ہے آنا انہاں نوں پوچھ لو تے تو تیرے نال ود کیڑا جاندا ہے تینوں تے پتہ ہے اے بیچارے بولن جوگے ہی نہیں
लकद अलिमता ए ओही कौम अज इतराफ पे कर दी है जेड़े आंदे सन इब्राहिम तेनू की पता है लेखा च मेखा मार लेंदे ने ए डुबियां बेड़ियां तार लेंदे ने ए उड़दियां जनाब रूहां नू फड़ लेंदे ने इब्राहिम तेनू की पता है बड़े भारे बुजुर्ग ने अज की आंदे ने लकद अलिमता मा हाउलाई यंतकून इब्राहिम तेनू ते पता है बेचारे बोलन जोगे ही ये नहीं बोल सकते किवें जवाब देंगे ते इब्राहिम अलैहिस्सलाम नूं हुण मौका मिल गया यही मौका चाहिदा सी काला अफताबदून मिन दूनिल्लाह मा ला यनफउकुम शय्यन वला यज़ुर्रुकुम उफ़्फिल लकुम वलिमा ताबदून मिन दूनिल्लाह अफला ताक़िलून आमदे ने इब्राहिम अलैहिस्सलाम ने फिर नारा मारिया फरमाया ओ जालिमो उन्हां दी पूजा करदे हो जेड़े अपने नफे ते नुकसान दे भी मालिक नहीं ओ तुहाडे ते औफ है तुहाडे लई अफसोस है तुसी उन्हां दी पूजा करदे हो जेड़े अपने आप नूं भी नहीं बचा सकदे अफला ताक़िलून ओए हाले भी अकल आई जे कि नहीं दे आई पर उन्हां नूं अकल ना आई मुशरक नूं आईडी जेती हाई मई अकल ओनू साइयां पकाया ही बड़ा हुंदा है एदे पिछे ना लगी भाभी आ एदी गल ना सुनी ए वहाबी आ ओए दूरों दूरों तू वहाबी वहाबी कहना अल्लाह दी कसम कदी नेड़े हो के वेख ए अल्लाह दी रहमत नाल कुरान हदीस तो बाहर गल ही नहीं करते इब्राहिम अलैहिस्सलाम ने जो जवाब दिता ना और तुहानू हाले भी अकल आई है कि नहीं आई एक को पता की आंदे ने हुण जरा ध्यान करिया जे कालू हर्रकूहु वंसुरु आलिहतकुम इन कुंतुम फाइलीन आंदे ने जे कुछ कर सकते हो तो करो अहे की करिए अपने खुदावां दी मदद करो अल्लाह किन्ना दी मदद करो ईमान नाल दसो तुहानू कदी अर्श वाले ने आख्या मेरी मदद करो और तुहानू कदी अर्श वाले ने आवाज मारी है रलिया जे मैनू आंदे ने अपने खुदावां दी मदद करो किवें मदद करिए इब्राहिम नू साड़ दी इब्राहिम नू और मैं पढ़िया उसूल दियां किताबां च सब तो सख्त सजा अग की सजा है और ये सजा उदों दी जाती है जो कोई मजहब का गुस्ताख होंदा है मजहब के गुस्ताख नूं ओ कौमां वाले सख्त तरीन सजा देंदे सन जिहदे विच सब तो सख्त सजा है इहनूं जिंदा नूं अग विच जला दिओ कौम वाले बड़े फुंकार रहे ने गुस्से दे विच ने इब्राहिम मुतमईन इब्राहिम पर शकून ने अग जलाई गई चिखा दे विच अग जलाई गई लिखिया मुफस्सरीन ने 40 दिन अग जलती रही किन्ने दिन 40 दिन बीबियां नजर मन्नी अगर मेरा बीमार पुत्र ठीक हो जाए मैं आईने मन लकड़ा इब्राहिम नूं साड़न वास्ते पावांगी अगर मेरा फलाना कम हो जाए आईने मन लकड़ बालन मैं देंगा सारी कौम एक पासे समेत बाप समेत बरादरी कल्ला इब्राहिम एक पासे अग जली लिखन वाले लिखिया एडी तेज अग सी कि उत्तों दी कोई परिंदा भी ओनू पार कर सकता नहीं एडी शदीद अग 40 दिन बालन पैंदा रहा अग एडी तेज होई ते आंदे ने चल इब्राहिम विच जा इब्राहिम अलैहिस्सलाम आंदे ने मैं क्यों जावां हुण नेड़े तो कोई जान जोगा नहीं अग बड़ी तेज है नेड़े आउण ही नहीं देंदी हाँ ना सोची पै गए कि इब्राहिम नूं विच हुण जाइए कलीए किवें छुड़िए किवें शैतान आया आखन लगा लो मिंजनीक बनाओ और जिहड़ी पुराने दौर च पत्थर सुट्टन वास्ते गुलेल जी बनाते सन ना मिंजनीक बनाओ ਉਹਦੇ ਵਿੱਚ इब्राहिम नूं रखो और ਉਹਨੂੰ चला दिओ इब्राहिम जाके आगे डिग पैगा
منجنیق بنائی گئی، ابراہیم علیہ السلام نو وچ رکھیا گیا تے انہوں چلا دیتا گیا۔ ابراہیم علیہ السلام فضا دے اندر اڑ کے اگ وال جا رہے ہیں، آسمانہ تو جبرائیل آ گئے علیہ السلام، آندے نے ابراہیم میں رب کو لو آیا، میں چاہنا کہ تہاڈی مدد کراں، جے تسی دسو نا اگر حکم دیو تے میں اگ چک کے نمرودیاں تے سٹ کے انہاں نوں راکھ کر دیاں۔ ابراہیم آندے نے اے جبرائیل اے گلاں فضا چ ہو رہیاں نے۔ ابراہیم منجنیق وچوں نکل کے چیخا ول جا رہے نے، رستے وچ جبرائیل نال ملاقات ہو گئی۔ جبرائیل تینوں رب نے کلیا کہ آپ پیاں ہیں، اے ابراہیم جی آیا تے رب کو لئیاں، پر رب نے کلیا نہیں، میں درخواست کی تھی اللہ تیرا ایک منن والا تیرا موحد بندہ آگ وچ جا رہے ہے، رب نے آکھیا جا پوچھ لے سو اگر مدد منگ دئی تے مدد کر دے، میں آ گیا ماں۔ ابراہیم حکم کرو میں آگ سٹ کے انہاں نمرودیاں نو ساڑ دیا، انہاں دی جلائی ہوئی آگ انہاں دے اوتے سٹ دیا۔ پر ماندے نے جبرائیل او ابراہیمی کہلوان والے ہو، محمدی اپنے آپ نو کہلوان والے ہو، اور کچے کڑیاں والے ہو، کچے عقیدے والے ہو، آج جس طالب علم دی زبان کو پکی گل سن کے اپنا عقیدہ مضبوط کر لے۔ ابراہیم علیہ السلام نے جدو جبرائیل کو پوچھیا رب نے کلے ہے آپ ہی آئے ہو، آکھیا آئے رب کو لو ماں، پر آئے اللہ دے مرضی دے نال، اللہ نے نہیں بھیجیا، اللہ کو اجازت لے کے آئے ہیں۔ فرماندے نے جبرائیل پھر مینوں تہاڈی لوڑ نہیں، حسبی اللہ و نعم الوکیل۔ جبرائیل تیری ضرورت نہیں، جنی خاطر میں آگ وچ جا رہا ہوں مینوں کافی ہے، جنی خاطر میں آگ وچ جا رہا ہوں او مینوں او جے کچے کڑے والا ابراہیم ہوندا گل نہیں سی بننی، کڑا پکا سی، عقیدہ مضبوط سی، فرمایا مینوں کافی ہے، حسبی اللہ نعم الوکیل لا الہ الا ہو علیہ توکلت وہو رب العرش العظیم۔ جی تو میرے ابراہیم نے اپنے تے رب دے درمیان وچوں جبرائیل علیہ السلام نو ہٹا دیتا تے میرا رب مسکرا پیا ہوئے گا تے رب نے آرڈر دے دیتا قلنا یا نار کونی بردم و سلاما علی ابراہیم، نیت کے آج ابراہیم ڈائریکٹ تیرے وچ آ رہے ہیں، کوئی فرشتہ نال نہیں ہو، انہیں ساریاں مدداں ٹھکرا دیتیاں نے، آج انہیں صرف توکل میں کلے تے کیتا ہے، اے اگے میرے ابراہیم واسطے ٹھنڈی ہو جاتے سلام دی والی بن جا۔ ابراہیم اگ وچ گئے، رب نے پیچھے پیچھے جنت دے میوے کر چلے، اگ وچ بہ کے ابراہیم جنت دے میوے کھا رہے۔ اور توحید والیو اگر تہاڈا کڑا پکے اج بھی تہاڈی مدد واسطے آسمان دے فرشتے ضرور نازل ہون گے، پر تسی ہمت کرو، تسی گھر بیٹھ کے آکھیو نہیں حکومت نے کاری لینا ہے اس واسطے چوپی کار ہو، حکومت ڈاڈی ہے گورنمنٹ نے ٹکر نہیں لے جاندی۔ اوے جے ابراہیم نمرود نہ ٹکر لے سکدا ہے تے اے گورنمنٹ کیڑی شے ہے؟ اسی انشاءاللہ توحید دی خاطر تن من دن قربان کرتے ہیں، تسی بھاویں نہ کرو اسی انشاءاللہ کریں گے، اور تاریخ میں پچھلے جمعے میں کہ ایسی لکھی جا رہی ہے، اور انشاءاللہ تاریخ لکھے گی کہ جدو کثیر تعداد وچ مندر دے حمایتی سن، اوتھے ایسے بھی فقیر سن جڑے اللہ دی توحید دے جھنڈے بلند کر رہے سن، تاریخ لکھی جا رہی ہے۔ اللہ اللہ ابراہیم آگ وچ گئے، زبان تے شکایت نہیں آئی، آگ وچوں نکلے جیلاں چ گئے، اوتھوں قیداں چوں نکلے
اگ وچوں نکلے، فرمایا میں جا رہا ہجرت کر کے شام مل ٹر پے، رستے تے اندر ایک اور آزمائش آ گئی۔ ابراہیم علیہ السلام جدوں مصر دے وچوں گزرن لگے، مصر دا بادشاہ بڑا ہی بدکماش اور بڑا ہی زانی تے بدکار سی، اے سونیاں سونیاں بیبیاں پھڑ کے انہاں نال زنا کردا۔ ابراہیم علیہ السلام دے نال حضرت سارہ سن، انہاں دی بیوی رضی اللہ تعالیٰ عنہ، خوبصورت سن، فوجیاں پھڑ لیا تے لے گئے۔ اللہ ساڈیاں بیبیاں نو بھی انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ ساڈیاں بیبیاں الا ماشاءاللہ آپ ہی ادیاں ننگیاں ہو کے بازاراں چ لگیاں پھردیاں نے، اوے سارا دے منن والیاں نہیں، اے فاطمہ تو زہرا دی منن والیاں نہیں۔ آ ویکھ بی بی سارا کون ہے؟ حضرت سارہ رضی اللہ عنہ گرفتار کر کے لے گئے تے جدو بادشاہ دے سامنے پیش کیتا، بادشاہ برائی دی نیت دے نال اگے آیا، پیچھے دعا ابراہیم دی بھی چل دی، اللہ میں تیری توحید دی خاطر قربانیاں دیندا آ رہا، میری عزت بچا لے۔ اے اللہ ذوالجلال دی قسم میں ہڈ بیتی بیان کراں، اپنا ذاتی ایک نہیں متعدد تجربے دس سکنا، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے اس منبر تے کھلو کے اعلان کر رہے ہیں، لوکاں نے بڑیاں کوششاں کیتیاں مٹی وچ ملان دیاں، پر رب نے آکھیا تو میرے دین دی کنڈ نہیں لگن دیندا، میں تیری کنڈ نہیں لگن دیاں گا۔ الحمدللہ اے اللہ دا فضل ہے۔ کئی ساتھی پریشان ہوندے نے، مینوں کئی پوچھدے بھی نے تانوں کیڑی شے ایڈا جوش وچ لے آوندی ہے، تسی ایڈے جوش وچ کیوں آ جاندے ہو؟ میں کہا مینوں رب دیاں نعمتاں یاد ہوندیاں نے، مینوں رب دے فضل یاد ہوندے نے، مینوں رب نے کتھوں کتھوں نہیں کڈیا، میں کیویں اللہ دی توحید وچ کمپرومائز کر لا، میں کیویں اللہ دے دین وچ کمپرومائز کر لا، میرے رب نے مینوں عزت دتی ہے، میں رب دے دین نو کیوں عزت نہ دیاں؟ اور انشاءاللہ جب تک زندہ ہاں اسی اللہ دا دین بیان کرتے رہاں گے، نہ سانو کسے دا ڈر، نہ کسے دا روب، نہ کسے دا دبدبا، سانو اللہ دی رحمت نہ دین بیان کرن تو باز نہیں کر سکتا۔ حضرات میں دسے رہا، حضرت سارہ گئیاں اوتھے بادشاہ دے سامنے پیش کیتیاں گئیاں، بادشاہ برائی دی نیت نہ لگے ہویا، پیچھے دعا ابراہیم دیے تے سارہ بھی آندی عرشاں والیا اس ظالم کو تو ہی بچانا ہے، اس ظالم کو اس ظالم دیاں لتاں زمین وچ دنس گئی۔ انہیں ویکھیا بی بی کچھ بول دی سی، کچھ پڑھ دی سی، بھی آندا ہے تو جو پڑھ نہیں سے بھائی جنوں پکاریا ہی انہوں آخ کہ مینوں باہر کڑ دے، میں تینوں کچھ نہیں آندا۔ حضرت سارہ نے اللہ نو آکھیا یا اللہ آندا کچھ نہیں آندا، انہوں کڑ چھڑ۔ زمین کھلی، نکل آیا باہر، پھر بد نیت ہو گیا، پھر اگے ودیا تے پھر بی بی سارہ نے دعا کی تھی کدے کولوں، او بولو کدے کولوں، ہائے ہائے خامد ابراہیم نبی جد الانبیاء، پر بی بی سارہ نے ابراہیم نو آواز ماری، بولو بولو او وسیلیاں والے ٹبرو، او پوڑیاں تو بغیر تو کوٹھے تے نہیں چڑھ سکتے، کیا جا کیتے کچے کیتے رکھے جے، تو رب نو کوٹھے نہ لا چھڑیا۔ بی بی سارہ نے ابراہیم نو آواز نہیں ماری، ڈائریکٹ رب نو پکارے اللہ بچا اتھوں۔ اے دوجی بار پھر زمین میں گڈیا گیا، پھر انہوں سمجھ آ گئی کہ اے بی بی او نہیں جو میں سمجھے ہاں، اے کو بڑی پاک دامن اللہ دی ولی ہے، آندہ ہون پکا وعدہ چھڑ دیاں گا، ایک باری دعا کر میری جان چھوڑ جائے۔ بی بی سارہ پھر دعا کی تھی، نکل آیا باہر، سمجھ گیا میں نیڑے نہیں جا سکتا، اپنی لونڈی حاجرہ نال دیتی، یا بیٹی بعد نے بیٹی آکھے بعد نے لونڈی آکھے نال دیتی، کیا جا تیری خدمت کرے گی، جا ٹر جائے تو نکل جا فٹافٹ۔ بی بی سارہ کلی گئی سی، واپس آئی تے لونڈی نال لے کے آئی۔ ابراہیم علیہ السلام انتظار اتنے آ گئے، خوشخبری سنائی، اللہ نے عزت بھی بچا لی ہے، رب نے لونڈی بھی دے چھڑی ہے، بادشاہ نے متاثر ہو کے لونڈی دے چھڑی ہے، اس آزمائش چو بھی ابراہیم پاس ہو گیا۔ اللہ اکبر، رب نے آگیا نا فرمایا میں اذ ابتلا ابراہیم ربہ بکلمات فاتمہن، جیڑی جیڑی آزمائش اللہ نے ابراہیم نو پایا ہے، ابراہیم نے ساری آزمائشاں پوریاں کر کے بکھائیاں۔ اور اس واسطے جے کو مصیبت آ جائے، پریشانی آ جائے تے گھبرانا نہیں،
ڈرنا نہیں، اللہ کو مدد منگنی، اللہ مدد کرے گا انشاءاللہ۔ اتھوں نکلے بڈھے بارے اللہ نے پتر دیتا، نام اسماعیل، کی نام ہے اسماعیل، تے چند مہینے دے تے اللہ دی طرف آرڈر آ جاندا ہے ابراہیم اس پتر نو تے دی ماں نو لے لے۔ اے پتر کتھوں آیا ہے؟ اے جڑی لونڈی ہاجرہ ہوئی ہے نا نال، تے بی بی سارا کہندیاں نے اولاد ساڈی کوئی نہیں، تے کیوں نہ ہاجرہ نال تہاڈا نکاح کر دیاں تاکہ اے ہو سکدا اے دے وچ اولاد ہو پوے، چلو ساڈا گھر دے وچ رونق بن جائے گی۔ ابراہیم علیہ السلام نے کہا مینوں تے اعتراض کوئی نہیں، تینوں کوئی نہیں تے میں تے حاضر ہاں۔ اعتراض والا کنوں ہوندا ہے؟ اور بیبیاں نوں ہوندا ہے نا۔ انہاں کہا تینوں اعتراض کوئی نہیں تے مینوں کہدا اعتراض؟ نکاح کر لیا ہاجرہ نال نکاح، اللہ نے اسماعیل پتر دے دیتا۔ اسماعیل آ گیا، اللہ آندے نے ابراہیم ہن اس اسماعیل نو لے لے، اے دی ماں نو لے لے تے لگا جا او جنگل بیابان وچ جتھے آدم نے میرا گھر بنایا سی۔ اللہ 82 سالہ بعد پتر دیتا ہی، وہ بھی آنے چھڑیا جنگل بیابان میں چھے۔ اے ابراہیم علیہ السلام نے نہیں آکھا میں پیانا، میں تو یہ سمجھو رہے ابراہیم علیہ السلام نے میں پیانا، اللہ 82 سالہ بعد پتر تو ابراہیم نو دیتا، دیانے جنگل بیابان چھڑیا وجہ کی تے میرا رب نے قرآن میں جو لکھے ہے میں او دا ترجمہ کیتا ہے کہ رب نے اگوں آکھیا توانوں نہیں پتا میں اوتھے اس واسطے کل رہا، اوتھے میں بنیاد رکھنی ہے جتھوں میرا محمد پیدا ہونا ہے صلی اللہ، میں تے اپنے نبی دے رستے سدھے کر رہا، میں خاتم النبیین دیاں لینا سدھیاں کر رہا۔ ابراہیم لے جا میرے اسماعیل نو، مائیں دنوں میں لے جا، تھوڑا جا بورے وچ کھجوراں کوئی آٹا کوئی پانی رکھیا نال، جا کے اتھے بٹھا کے نا تے واپس موڑ پہ آرڈرے سی دسنا کچھ نہیں بولنا نہیں، واپس ٹور پہ تے بی بی ہاجرہ پیچھے پیچھے دوڑی آندھی ابراہیم جی ایتے کدے سہارے سانو جنگل بیابان چھڑ چلے آؤ، ایتھے تے انسان نام دی شے کوئی نہیں، آبادی کوئی نہیں، ایتھے تے کوئی شے نظر ہی نہیں آ رہی۔ تے ابراہیم علیہ السلام کوئی جواب نہیں دیندے، تے انہوں بھی کو سال ہو گیا سی ابراہیم علیہ السلام نہ رہندیاں تے سمجھ گئی سی جیڑیاں عقل مند ہوندیاں نے وہ اپنے خاندان مزاج سمجھ جاندیاں نے، بے وقوف ہوندیاں نے جیڑیاں بڈھے بارے بھی آ کے اپنے خاوند مزاج نو نہ سمجھ سکن، اے سمجھ گئی آکن لگی ابراہیم بول دے نہیں کدرے اے حکم عرش والے داتے نہیں، اشارہ کیتا ہاں اللہ دا حکم ہے۔ تو ہن اس بی بی نے پتہ جواب کی دیتا، حضرت دھیان کریا جے فرماندیاں نے ابراہیم جی اللہ دا آرڈر ہے تے پھر 100 واری جاؤ اذ لا یضیعن اللہ ابدا، پھر میرا ایمان ہے اللہ سانو کدی بھی ضائع نہیں کرے گا۔ جی آج دی ہوندی نا انہیں پتا کیا آکھنا سی میں کی کراں تیرے خدا نو منو ایتھے بھکھیا مرن واسطے چھڑ چلے ہیں، مینو ٹکر چاہیے میرے والا تو مر پاویں جی۔ اج دیاں بیبیاں انجی کردیاں نے نا مینو روٹی چاہیے مینو پیسے چاہیے میرے والو تو پاویں جو مرضی کر، رشوت لے حرام کھا سود لیا مینو پیسے چاہیے نے۔ اللہ اس بی بی نو سمجھ عطا کر دے، اللہ ہو جی عورت نو ہدایت نصیب فرما، فرمایا جاؤ ابراہیم اللہ نہیں ضائع کرے گا۔ تے اگلا واقعہ میں اگلے جمعے بیان کراں گا انشاءاللہ کہ پھر مائی ہاجرہ نے دوڑاں لائیاں میرے رب نے انہوں بھی عبادت بنا دیتا۔ میں صرف گل ایتھے دسنا چاہنا حضرت ابراہیم تے ازمائش آئی چھوٹے جے بچے نو اپنی نگاہاں تو دور کر دیو، ابراہیم نے ازمائش پورا اتر کے بخایا کہ نہیں؟ پتہ لگا اللہ دے دین واسطے ہر ازمائش پورا اترنا ہی ابراہیمی سنت ہے، ابراہیمی طریقہ ہے۔ اے بچہ جدو تھوڑا جا اتا ہویا نا اتا ہویا کو 12-13 سالہ دا تے ابراہیم علیہ السلام نو رب نے خواب وچ بخایا کہ تم اپنے پتر نو ذبح پہ کرنا ہے۔ کی کرنا ہے؟ یاد رکھیا جے نبیاں دا خواب اللہ دی وحی ہوندی، ایک دن خواب ویکھیا دوجے دن ویکھیا تیجے دن ویکھیا پریشان ہو گئے، سمانے سفر بنیا تے ٹر پہ مکے وچ آئے، اسماعیل پتر ہون 12-13 سالہ دا ہے، خبر ہوئی ابراہیم آئے نے پتر ملیا، جناب بیگم ملی
آندے نے اسماعیل نو تیار کرن میں نال لے کے جانے. میں بڑا ہی مختصر کر رہا. اسماعیل علیہ السلام نو نال لے کے ابراہیم علیہ السلام ٹر پے. بعض روایتاں چ لکھیا ہے شیطان نے آ کے آخیا ابراہیم بڈھے وارے ایک پتر رب نے دیتا. انہوں بھی چھری پیر چھڑنے لگا, خواب پیچھے لگ کے لا حول ولا قوت الا باللہ پڑھیا, پتھر ماریا. ہاجرہ نو جا کے باپ اسماعیل نو آندا ہے اور تیرا پیو تینوں چھری پھیرن لگائی. انہیں بھی تعوذ پڑھیا لا حول ولا قوت الا باللہ پڑھیا, پتھر ماریا. مائی ہاجرہ نو جا کے اندر لے تیرے منڈے نو ذبح کر چھڑن لگا ابراہیم. انہیں بھی لا حول ولا قوت الا باللہ پڑھیا, پتھر ماریا. اللہ نے انہوں بھی سنت بنا دیتا. اگے گئے مینا وچ پہنچ گئے. کتھے پہنچ گئے؟ میں ویکھی وہ جگہ جتھے جڑی منسوب ہے پہاڑ دے اوتے وہ جگہ ہے جتھے بتی جی لگی آندے نے اے مذبح اسماعیل, حضرت اسماعیل علیہ السلام دے ذبح ہون دی جگہ مکہ المکرمہ مینا دے اندر. پہاڑی تے چڑھ گئے تے بیٹے نو آندے نے اے میرے پترا اج میں تیرے نال ایک گل کرنی ہے. جی ابا جی کیڑی گل کرنی ہے؟ اے پترا رائی تو فی المنام انی اذبحک فانظر ماذا تری. اے پترا میں خواب ویکھیا کہ میں تینوں ذبح پیا کرنا, تیرا کی خیال ہے جے اج دا کوئی ہوندا پورا مار کے بتی دے بتی بار کر چھڑدا. وڈا مینوں ذبح کرنا آیا, چھری پھیرن آیا. آج کوئی پیو کہے ہاں منڈے نو چل میں تینوں گھروں کڈ داں, تیری ایسی تینوں نہ میں کڈا جو گھروں, تو مینوں کڈدا پھرنا. وڈا ابا نے لگا کدھر دے وہ ہے ہی ابا تو نے لگنا دے ہے ہی. اے اج دا جوان ہے, اللہ انہاں جواناں نو ماں پیو دا فرما بردار بنا دے. پترا کی خیال ہے؟ تے بیٹا سی ایک تے رب نے بھی انہوں نبی بنانا سی, دوجا تربیت ماں نے کی تھی. اور بیبیو آج ماں دی تربیت, اے ماں دی تربیت نہیں ابا گل کرے تے پتر اگو کود کے پہ جائے. اے ماں دی تربیت نہیں ابا گل کرے تے پتر اگو گالاں کڈے. اے ماں دی تربیت نہیں ابا گل کرے تے پتر چھری لے کے پہ جائے. ماں دی تربیت آ ویکھ پتر میں خواب ویکھے ہے کہ میں تینوں ذبح پہ کرنا. تے پتر کو کی جواب دیندا ہے؟ آندا یا ابت فعل ما تمر, یا ابت فعل ما تمر, یا ابت فعل ما تمر, ستجدنی انشاء اللہ من الصابرین. ابا جی جلدی کرو کدھر اللہ دے حکم میں تاخیر نہ ہو جائے. ابا جی فٹافٹ میرے گردن تے چھری چلا دیو کدھر اللہ دے حکم میں لیٹ نہ ہو جائے. ابا جی پریشان نہ ہویا جے, میں تانوں صبر کر کے وکھاواں گا, تسی مینوں صبر کرن والے جو پاؤ گے. پتر نو لٹا لیا. فلما اسلم وتلہ للجبین. میں تے کوئی سمجھے اے صرف گلاں ہی سن, گلاں نہیں سن, حقیقت کے اندر ابراہیم نے اسماعیل نو زمین تے لٹا لیا. اسماعیل زمین تے لیٹ گئے, ابراہیم نے چھری پھڑ لئی ہے, گردن تے رکھ لئی ہے. قرآن کہندا فلما اسلم, اوتھے پہلے پارج کی سی رب نے آکھیا اسلم ابراہیم مطیع ہو جا. ابراہیم آندے نے اسلمت لرب العالمین, اللہ تو کہندا جا میں کردا جاواں گا. ہن ایتھے رب آندا ہے فلما اسلم, دوویں مطیع ہو گئے. اللہ کون دوویں؟ فرمایا باپ ابراہیم بیٹا اسماعیل. اللہ کس کم لئی مطیع ہو گئے؟ فرمایا باپ ذبح کرن لئی, بیٹا ذبح ہون لئی. اور کوئی چھوٹی گل ہے؟ کوئی چھوٹی گل ہے؟ اللہ دی راہ وچ باپ اپنے بیٹے دی قربانی دے رہا ہے. ایک ابراہیمی وہاں, ایک ابراہیمی حضرت ابو بکر صدیق کہو رضی اللہ. پتر مسلمان ہو گیا تے آندا ہے ابا جی جنگ بدر وچ کئی وار تسی میری تلوار دی زد وچ آئے سو, میں باپ سمجھ کے چھڑ دیتا. ابا جی میدان دے اندر کئی بار تسی میری تلوار دی زد وچ آئے سو,
میں باپ سمجھ کے چھڑ دیتا، ابو بکر میں تیری عظمت تو قربان جاواں، اے تے کتے نے جڑے بھونکدے نے، آ ویکھ ابو بکر دی عظمت۔ ابو بکر فرمان لگے پترا جے تو ایک باری بھی میری تلوار دی زد وچ آ جاندا، اللہ تے رسول دا دشمن سمجھ کے تون لا چھڑدا۔ آئی ابراہیمی ابو بکر رضی اللہ عنہ، چھری چران لگے، لٹا لیا ہے، پتر لیٹ گیا ہے، چھری چران لگے تے آواز آ جاندی ہے وَنَا دَيْنَاهُ أَيَّا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ ابراہیم بس بس رک جا، اسی ویکھنا چاہنے سا تو ساڈے لئی بڈھے والے ملن والے پتر نو قربان کرنے کے نہیں کردا، اساں ویکھ لے تو ساڈے خواب سچے کر کے وکھا دیتے نے۔ ابراہیم بس کر، آ تیرے کول جبرائیل ایک لیلا چھترا مینڈا لے کے کھڑا ہے، اینو چھری پھیر دے، اینو چھری تو پھیر دے، میں قیامت تک اینو سنت بنا دیواں گا۔ اور سنت پوری کرنی ہے کہ نہیں؟ سارے کرو گے؟ ہو جے ملحدین دے پیچھے نہیں لگنا جیڑے آندے نے شوکت خان مینوں پیسے دے چھڑا قربانی دے، فلانے نو پیسے دے چھڑا قربانی دے، تاکہ ہور قوم نو لٹ کے کھا لئیے۔ قربانی کرنی ہے انشاءاللہ، جنوں طاقت ہے قربانی، اور قربانی چھڑ کے پیسے کسے غریب نو دیں گا صدقے دا ثواب مل جائے گا، قربانی دا نہیں ملے گا۔ اللہ قربانیاں کرن دی توفیق عطا فرمائے۔ ابراہیم نے بچے نو ذبح کرن واسطے چھری گردن تے رکھ لئی، پر اللہ دا حکم منن وچ تاخیر، بولو بولو، ازمائش وچ پورے اتر کے وکھایا۔ میں دسنا کی چاہنا، ابراہیم علیہ السلام نو رب نے آکھیا میرا موتی ہو جا، ابراہیم نے کیا اسلمت لرب العالمین، مولا عرشاں والیا تو کہندا جا میں کردا جانا، تو کہندا جا میں، تسی بھی ابراہیمی ہو، ذرا اج تسی بھی آکھو ہاں اللہ تو کہندا جا اسی، تو کہندا جا اسی، تے پھر اج تو بعد کوئی نماز چھڈنی چھڈو گے؟ جیڑا نماز نہیں پڑھدا سن لوے او دی قربانی دا کوئی فائدہ نہیں۔ اج تو بعد توحید وچ کچا کڑا لے ہونا، عقیدہ مضبوط رکھنا، کچے عقیدے والیاں دا مول کوئی نہیں پیندا۔ مصیبت تکلیف پریشانی آئے تے دین ہوتے ڈٹ جاؤ گے، ڈٹ جاؤ گے اور اللہ دی توحید واسطے نکلو گے، اللہ مینوں تانوں نکلن دی توفیق عطا فرمائے۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله۔ کسے سوال کیتا ہے کیا مرضیاں دے نال کاروبار کیتا جا سکتا ہے جویں دوسرے غیر مسلمان نال کرنا جائز ہے؟ اے مرضی عام کافراں نالوں برے کافر نے، اے مرتد کافر نے۔ اللہ دے دین دی خاطر رب دی رضا واسطے انہاں نال مکمل بائیکاٹ کرنا چاہیے، انہاں کولوں کوئی چیز لینی نہیں چاہیے، دینی نہیں چاہیے، اور انہاں نال کاروبار نہیں کرنا چاہیے، بائیکاٹ کرنا چاہیے، کیونکہ اللہ دے نبی نے فرمایا ایمان اس چیز دا نام ہے الحب للہ والبغض فی اللہ، محبت اللہ لئی تے بغض بھی اللہ لئی۔ اس واسطے میرا نظریہ دے وے انہاں قادیانیاں دے نال بالکل بائیکاٹ کرنا چاہیے۔ ساڈے اس مدرسے دے قاری صاحب دی والدہ بیمار نے، انہاں واسطے دعا دی درخواست ہے اللہ انہاں نوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔
اسی طرح ساڈے کو بھائی ملک رؤف صاحب انہوں دے بھائی باہر دے ملک ہوندے نے یورپ وچ، انہوں دی لت کٹی گئی، ایکسیڈنٹ ہویا ہے، دعا کرو اللہ انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ اور ساڈے بزرگ عالم دین پروکی چیمہ اتھوں دے مولانا یوسف اختر صاحب حافظہ اللہ بیمار نے شدید، دعا کرو اللہ انہوں نے صحت کاملہ عاجلہ نصیب فرمائے، اللہ علماء دی حفاظت فرمائے، اور اللہ انہوں دی زندگی صحت و ایمان والی اللہ انہوں نے عطا فرمائے، اللہ انہوں نے شفائے کاملہ عاجلہ نصیب فرمائے۔ جننے بھی بیمار نے سب لئی اللہ سارے بیماروں صحت کاملہ عاجلہ عطا فرما، پریشانہ دیاں پریشانیاں دور فرما، دکھیاں دے دکھ دور فرما، اللہ جڑے فوت ہو گئے نے انہوں دی مغفرت فرما، اپنی جنت وچ اعلیٰ مقام نصیب فرما، اللہ پریشانہ دیاں پریشانیاں دور فرما۔ بھائی جڑا میں اعلان کیتا ہے، میں احباب نو پھر ایک بار درخواست کرنا، ساڈا پروگرام ہے 3 بجے، اساں انشاءاللہ اتھوں وزیراں تو نکلنا ہے، موٹر سائیکلاں تے جانا ہے، ایک موٹر سائیکل دے 2 ساتھی ہو جان، جہے احباب جانا چاہتے ہیں ایتھے شانے صحابہ کٹھے ہو جائے جی، تو انشاءاللہ کٹھے نکلیں گے، اور انشاءاللہ اساں توحید دی خاطر یہ سفر کرنا ہے، اللہ دی توحید دی خاطر اتھے پہنچنا ہے، باقی معاملے اللہ کول نے۔ جے رب نے یہ سفر ہی قبول کر لیا تو انشاءاللہ ساری نجات دا سبب بن جائے گا۔ کسے دعا دا کیا کہ بارش واسطے دعا کرو، اللہ جدوں تو بہتر سمجھنا ہے ساڈے لئی بارش نو اللہ رحمت والی بارش نازل فرما، اس واسطے رب بھی بہتر سمجھدا کدوں بہتر ہے، اللہ جدوں تو بہتر سمجھنا ہے ساڈے لئی رحمت دی بارش ساڈے تے نازل فرما، اللہ سانو پکا سچا مسلمان بنا۔